کوئی دو بندے لڑدے پئے ہن نا، تے اک شریف آدمی کولوں لنگھ گیا، اس ویکھیا بندے لڑدے پئے، انہاں نوں چھڑاواں چا۔ اس پگ بدھی ہوئی آ تے او انہاں نوں چھڑاون پے گیا۔ ہکے واری ہن پتہ تاں لگا بئی ڈانگ اوندے سرے لگی تے او رڑھدا لگا آیا، پگ وی کھلو کھان ہو گئی۔ او بیلی پگ چھنڈدا آیا تے اٹھیندا وی جاوے تے آہندا جاوے، اس لڑائی دی ہتھ پلے مینوں کائی نہیں آئی۔ جیہڑا آئے رمضان گزریا نا، اج 30واں روزہ ہے، ایندے موسم دے وی ہتھ پلے کائی نہیں آئے۔ پہلا عشرہ شروع ہویا رمضان دا، تے اس وقت سویٹر وی آن، جرسیاں وی آن، لوکاراں وی آن، رضائیاں وی آن، تے ڈھور اندر بجھدے آن سردی دی وجہ توں۔ مڑ جناب خیر نال جدوں دوآ عشرہ شروع ہویا ہے، لوکاراں لہہ گئیاں، جرسیاں لہہ گئیاں، ٹمپریچر 34، 35 تے پہنچ گیا۔ ڈھور جدوں اندروں کڈھے اسی رات دے اندروں سردی توں بچدے ہن تے سدھے سامنے چھاں تے بنھ چھڈے، دھپ ڈھیر نکل آئی۔ گرمی چنگی بھلی آ گئی، ٹھڈے پانی پیچن لگ پئے، پکھے چل گئے۔ جدوں تیسرا عشرہ ہویا ہے، ادوں مڑ سردی شروع ہو گئی، مڑ رضائیاں نکل آئیاں، لوکاراں منگیاں تے او نا گھر آلیاں آکھیا، اساں تاں جناب او دوش ہو کے تے ہن رکھ چھڈے ہوئے ہن، بس سردی دے کپڑے تاں جناب رکھی جاندے ہوئے۔ مڑ جدوں عید the shopping the time آیا نا، تے او دکانداراں نوں وی سمجھ کائنی لگے پئی، اے ہن نہ لین والے لگے پئے، ہن سردی دے کپڑے لینے ہن یا گرمی دے کپڑے لینے ہن۔ کیونکہ چنگی بھلی اتوں ٹھڈ پوندی پئی ہے، دکاندار کاٹن کڈھ کے وکھا چھڈن، گاہک آکھن پئی کاٹن بڑا میں کی کرنی، اتوں تاں ٹھڈ پوندی پئی۔ او آکھن موسم گزر گیا، اساں دوئے کپڑے چا چھڈے ہوئے۔ اسے رولے گسولے چ ہی نا رمضان گزر گیا۔ بہرحال، امید ہے اللہ تعالیٰ تہاڈے سارے دے رمضان اچھا گزارے ہوسی۔ جے ویڈیو چنگی لگے نا تے اس نوں فالو ضرور کریا، کنجوسی نہ کیتی کرو۔ فالو تے شیئر دو ہی تے کم کرنے ہوندے دوستو، کنجوسی کرو تے مرضی ہے تہاڈی جناب۔ بہت شکریہ جی۔